بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے شروع جو نہایت مہربان ہمیشہ رحم فرمانے والا ہے۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ حضرت علامہ مولانا مفتی غلام حسین کشمری الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الامین الکریم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بابا جبران درود و سلام پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمتا للعالمین، یا صاحب الجمال و یا سید البشر، من وجهك المنیر لقد نفر القمر، لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ توئی۔ قصہ مختصر میراث شریف کے والے نا ایک نعت شریف پہ چند اشعار پڑھ لئیے، پھر میں گفتگو دا باقاعدہ آغاز کراں گا۔ جیڑا پاک میلاد مناوے، جیڑا پاک میلاد مناوے، جیڑا پاک میلاد مناوے، سر صلی اللہ دے گاوے، او رب نو پیارا لگ گئے، لگ گئے، او رب نو پیارا لگ گئے، خوشی وچ گھر بار
سجاوے خوشی وچ گھر بار سجاوے سر سلے علا دے گاوے رب نو پیارا لگ گئے رب نو پیارا لگ گئے جڑا پاک میلاد مناوے سر سلے علا دے گاوے رب نو پیارا لگ گئے رب نو رات میلادی رات کو لکھ عیداں لکھ شب رات کو رات میلادی رات کو لکھ عیداں لکھ شب رات کو جڑا تو پامر چالاوے جڑا تو پامر پہلے لیٹنگ ہوتی سی مرچاں بڑیاں ہوتی ہیں لوگ یہ نہیں سن آتے لیٹنگ ہوئی ہے کہ نہیں آتے سن وہ پتر کا بیاہ رکھ لیا کنے دن رہ گئے 4 دن رہ گئے مرچاں تو لائیاں نہیں یار مرچاں کہتے سن اج کل وہ نہیں لگتی ہور لگتی ہیں جڑا تو پامر چالاوے جڑا تو پامر چالاوے محبوب دا جشن مناوے رب نو پیارا لگ گئے رب نو پیارا لگ گئے جو خرچ کرے میلاد پہ محبوب خدا دیا دیتے جو خرچ کرے میلاد پہ محبوب خدا دیا دیتے رب اس کا رزق بڑھاوے رب اس کا رزق بڑھاوے کوئی شے نہ مکن دے آوے رب نو پیارا لگ گئے رب نو جڑا پاک میلاد مناوے سر سلے علا دے گاوے رب نو پیارا لگ گئے رب نو جدے گھر وچ کوئی اولاد نہیں ہویا اج تائیں گھر آباد نہیں جدے گھر وچ کوئی اولاد نہیں او محفل پاک سجاوے او محفل پاک سجاوے رب پتر عطا فرماوے رب نو پیارا لگ گئے رب نو پیارا لگ گئے جڑا پاک میلاد مناوے سر سلے علا دے گاوے رب نو پیارا لگ گئے رب نو پیارا لگ گئے خوشی وچ گھر بار سجاوے خوشی وچ گھر بار سجاوے سر سلے علا دے گاوے رب نو پیارا لگ گئے رب نو حمد و صلاۃ کے بعد
انتہائی قابل صد احترام واجب الاحترام حضرت علامہ مولانا قاری شاہد رسول صاحب دامت برکاتہم العالیہ، دیگر علماء کرام سجے کھبے اسٹیج کی زینت بنے نے، بالخصوص میرے دائیں جانب استاذی و سندی حضرت امام المناظرین دامت برکاتہم العالیہ دے پہلے شاگرداں وچوں حضرت علامہ مولانا قاری عیش صاحب دامت برکاتہم العالیہ آپ بھی تشریف فرمانے، نال حضرت علامہ مولانا رضا المصطفیٰ صاحب آپ بھی تشریف فرمانے، ادھر بھی علماء، ادھر سجے کبھی علماء دی تسی زیارت کر رہے ہو۔ آئی دی محفل پاک جدا انعقاد کیتا بھائی عزیزم برادرم محمد اویس شہزاد انصاری صاحب، محمد وقاص انصاری صاحب، رفیق انصاری صاحب اور شیر محمد شاہین انصاری صاحب اور برادر مکرم عزیز محترم میرے پیر بھائی بھی نے، میرے دوست بھی نے، عزیزم بھی نے، برادرم بھی نے، جناب محمد سہیل صاحب انصاری، انہاں دا حکم مینوں ملیا کہ تو آ ایک باری پھر ساڈے پنڈ وچ ساڈے چک وچ ساڈی مسجد دے اندر آ کے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا دین سانو سنا جا۔ انہاں دے حکم کی تعمیل کردے ہوئے تواڈے سامنے حاضر خدمت ہاں۔ میری دعا ہے اللہ تعالیٰ آئی دی اس محفل پاک نوں جو کہ بھائی محمد اویس شہزاد صاحب انہاں دے والد گرامی انہاں دے دادا دادی دے ایصال ثواب واسطے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف کی خوشی وچ انعقاد پذیر ہے۔ اللہ تعالیٰ اس محفل پاک کو اپنی پاک بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے سب حاضرین واسطے سامعین واسطے ذریعہ نجات پڑھائے۔ گرامی قدر حضرات، جڑا عنوان اور موضوع میرے ذمہ لگایا گیا انہوں مد نظر رکھتے ہوئے میں خطبے دے اندر قرآن مجید فرقان حمید دی سب تو بڑی سورت اور دوسرے نمبر والی سورت سورہ بقرہ دیاں پہلیاں 2 آیتاں تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ ان آیتاں دی روشنی دے اندر مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ آپ تمام حضرات کو سن کے سمجھ کے اس پہ عمل کر کے دوسرے مسلمان بھائیوں تک پہنچان دی توفیق اور سعادت نصیب فرمائے۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے والے اللہ کرے اسی اپنی اکھاں نال ویکھیے سارے انج ہو جان جویں قرآن کہندا ہے، جویں مدینے دا تاجدار فرماندا ہے، اللہ کرے سارے انج ہو جان۔ لیکن جو صورتحال صدیوں تو چلتی آ رہی ہے وہ تو یہ ہوئی ہے کہ تسی اگر کسی عیسائی کو پوچھو گے کہ تواڈے عیسائیاں وچ سب تو بہترین لوگ کون نے، عیسائی تانوں جواب دے گا حضرت سیدنا مسیح بن مریم عیسیٰ علیہ السلام دے ساتھی، انہاں دے حواری، انہاں دے صحابی، وہ ساڈے سارے عیسائیاں وچوں بہترین نے۔ تسی کسی یہودی نوں پوچھو گے کہ تواڈے وچ سب تو بہترین لوگ کون سن، یہودی تانوں جواب دے گا حضرت موسیٰ کلیم اللہ علی نبینا علیہ السلام دے ساتھی، حضرت موسیٰ علیہ السلام دے صحابی، وہ ساڈے وچوں سارے نالوں بہتر نے۔ تے جے تسی کلمہ پڑھن والے ٹبر کو پوچھو گے نا کہ اس امت وچ سب تو پیڑے لوگ کیڑے نے، تے وہ آکھے گا نبی پاک علیہ السلام دے صحابی۔ تسی جانتے ہو نا، وہ آکھے گا سب تو پیڑے لوگ اس امت وچ تے نبی پاک علیہ السلام دے صحابی نے، جنہاں دین دا بیڑا غرق کیتا، جنہاں نبی پاک علیہ السلام نال وفا نہیں کیتی، اتوں صحابی سن، وچوں منافق سن، تے بڑیاں کہانیاں سنائے گا وہ طبقہ، وہ گروہ۔ تو یاد رکھنا اہل سنت و جماعت کون ہے؟ یاد رکھو جیڑا بندہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان ذوالنورین رضی اللہ عنہ دا ذکر تے کرے، حضرت مولا مرتضیٰ دے ذکر تو سوڑا پہ جائے، تنگ پہ جائے، پکا خارجی ہے، اہل سنت نہیں، سنی مسلمان نہیں۔
تے جڑا صرف حضرت مولا مرتضیٰ دا تے ذکر کرے، حضرت سیدہ خاتون جنت دا تے ذکر کرے، دوواں شہزادیاں دا جنتی جواناں دے سرداراں دا ذکر کرے، لیکن حضرت ابو بکر تے حضرت عمر تے حضرت عثمان دے ذکر تو سوڑا پہ جائے، انہاں دا ذکر کر کے راضی نہ ہوئے، پکا رافضی ہے، او دا بھی سنیت نال کوئی کسی قسم دا تعلق نہیں۔ سنی وہ ہوئی ہے جدے ایک ہاتھ دے اندر مصطفیٰ دے صحابہ دا دامن ہے، دوسرے ہاتھ دے اندر مصطفیٰ دے اہل بیت دا دامن ہے۔ اللہ تو اسی جڑا بندہ ذکر مولا مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ تو سڑتا ہوئے، اسی او دے کولوں ذکر ابو بکر صدیق سنن دے روادار نہیں، تے جڑا صدیق اکبر دا ذکر کر کے راضی نہ ہوئے، اسی او دے کولوں اہل بیت دا ذکر سن کے بھی راضی نہیں۔ سنی او ہوئی ہے جڑا حضرت ابو بکر صدیق دے بھی نام دے نعرے مارن والا ہوئے تے مولا مرتضیٰ دے بھی نام دے نعرے مارن والا ہوئے، اہل سنت او ہوئی۔ میں نے آیت کریمہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، سورہ بقرہ دی ابتدائی دو آیتاں نے اللہ تعالیٰ نے ان آیتاں وچ قرآن مجید فرقان حمید دی بھی شان بیان کی اور قرآن دے نال نال اور بھی کئی چیزاں واضح کیتا، کئیاں دی شان بیان کی۔ لو میرے دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا الف فرمایا الف لام میم، بے شک کتاب کے اندر شک کی گنجائش نہیں۔ فرمایا اسی اس کتاب کو نازل کرنے والے ہوں، اسی اعلان کر کے کہہ رہے ہیں الحمدللہ والناس سین تک سارے دا سارا قرآن لا رہے ہیں۔ فرمایا وہ کتاب ہے جن کے اندر شک کی گنجائش نہیں، ساری کتاب لا ریب فیہ اس کتاب کے اندر شک کی گنجائش نہیں۔ یہ کتاب کی ہے لا ریب، سارے بولو کتاب کی ہے۔ اس کتاب کو اللہ نے لا ریب بنایا ہے، اس کتاب کے اندر شک کی گنجائش نہیں۔ تے جدوں اسی اینی گل من لاں گے نا بھی اے اللہ دا قرآن لا ریب ہے، اے دے شک کی گنجائش نہیں، تے پھر اینو نازل کرن والے خدا نو بھی لا ریب مننا پے گا، کیونکہ جی کتاب لا ریب ہے پھر وہ نازل کرن والا آپ ہی تے لا ریب ہے نا۔ تے جے اللہ تعالیٰ نو لا ریب منی ہے قرآن دی وجہ تو قرآن کہتا ہے کہ میرے اندر شک کی گنجائش، ایک کتاب لا ریب ہے، تے اس کتاب نو بھیجن والا بھی پھر انہوں بھی لا ریب مننا پائے گا۔ تے جے قرآن کے وسیلے نے اللہ تعالیٰ نو لا ریب منی پھر مننا پائے گا۔ جنہیں سینے عطا تے اللہ تعالیٰ نے اپنا کلام نازل کیتا، جنہیں سینے عطا تے اللہ تعالیٰ نے ساری کی ساری لا ریب کتاب نازل کیتا، اے پیارا مصطفیٰ لا ریب ہے، اس مصطفیٰ کی ذات کے اندر بھی ذرہ برابر شک کیتا جا سکتا نہیں، اس مصطفیٰ کی ذات کے اندر بھی شک کی گنجائش نہیں۔ پر معلوم ہوا اللہ نے کتاب لا ریب ہے، اینو نازل کرنے والی اللہ کی ذات بھی لا ریب ہے، کہ جس مصطفیٰ کے سینے اتر دے اللہ تعالیٰ نے
مننی ہے پھر مننا پڑے گا مدینے کے تاجدار کا عثمان بھی نعرہ دے، پھر مننا پڑے گا جن نے اس قرآن کی خدمت کی تھی، اس قرآن کو جمع کیتا، اس قرآن کو محفوظ کرنے کی کوشش کی تھی، اس قرآن کی خدمت کے اندر اپنی زندگی کا عرصہ لگا دیتا، پھر مننا پڑے گا وہ ابو بکر بھی لا رہا ہے، تو عمر بھی لا رہا ہے، تو جامع عثمان حضرت سیدنا عثمان ذوالنورین بھی لا رہا ہے۔ تے جے نبی پاک علیہ السلام دے صحابہ نو چھڈو گے تے پھر قرآن تے اعتبار نہیں رہے، کیونکہ یہ جمع کنے کیتا؟ بولو تو صحیح، یہ جمع کنے کیتا؟ نبی پاک علیہ السلام دے صحابہ نے۔ جے صحابہ تو اعتبار اٹھ گیا تو پھر قرآن تو بھی اعتبار اٹھ جائے گا۔ کیوں؟ کیونکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام کو کتابی شکل نہیں دے کے گئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ترتیب ضرور دیتی ہے، ترتیب ضرور دوائی، اے آیت اے سورت کا حصہ ہے، اے سورت اتھے آئی، اے سورت اتھے آئی، ایک کام تے سرکار اپنی زندگی کر کے گئے، لیکن کتابی شکل انہوں جمع نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے کیتا ہے۔ تے جے جمع کرن والیاں وچ شک ہے تے پھر کتاب وچ بھی، تے جے کتاب وچ شک دی گنجائش نہیں، کتاب نہ رہے پھر مننا پائے گا انہوں جمع کرن والے محفوظ کر کے کتابی شکل کے اندر امت کو تحفہ دینے والے ابو بکر بھی نہ رہے، عمر بھی نہ رہے، تے مصطفیٰ دے دوسرے داماد حضرت عثمان بھی نہ رہے۔ گرامی قدر حضرات، اللہ تعالیٰ کا قرآن جگہ جگہ اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دیاں عظمتاں نشانہ بیان کرتا ہے۔ ایک مسئلہ ہمیشہ یاد رکھو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دے اندر، نبی پاک علیہ السلام جڑا دین سانو دے کے گئے، اس دین دے اندر اصل شرف ہے نبی پاک علیہ السلام دا صحابی ہونا، نبی پاک علیہ السلام کا رشتہ دار ہونا ایک اصل شرف نہیں، ایک اصل کمال نہیں، اصل کمال نبی پاک علیہ السلام کا صحابی ہونا ہے۔ میں مثال دینا، ابو لہب نبی پاک علیہ السلام کا سکا چاچا ہے، کتنا قریبی رشتہ ہے، تو کی خیال ہے تسی تے میں عزت کریں گے؟ کیوں؟ کیونکہ نبی پاک علیہ السلام کا صحابی نہیں پڑھیا، انہیں کلمہ کو نہیں پڑھیا، یہ مطلب سرکار دا رشتہ دار بھی وہی قبول ہے جڑا نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ کے سونے دا صحابی بن جائے گا، تے جڑا حضور علیہ السلام دے زمانے چ ہوے حضور دا جنہ بھی قریبی رشتہ دار کیوں نہ ہوے، جنہ بھی قریبی لگدا کیوں نہ ہوے، تے جے انہیں نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ کے شرف صحابیت حاصل نہیں کیتا تے ساڈا دا رشتہ کوئی، ساڈا ککھ بھی نہیں لگدا، کچھ بھی نہیں لگدا۔ ہاں بلال حبشے چوں آ کے، حضرت صہیب روم وچوں آ کے، حضرت سلمان فارس وچوں آ کے مصطفیٰ دا کلمہ پڑھ لے تے اللہ دی قسم اسی انہاں دے پیراں دی خاک نوں بھی اپنی اکھاں دا سرما بنانا اپنے واسطے ثابت سمجھدے۔ اس حضور علیہ السلام دے دین دے اندر اصل شرف کی ہے شرف صحابیت، صحابی ہونا یہ اصل شرف ہے، نبی پاک علیہ السلام کا رشتہ دار ہونا یہ اصل شرف نہیں، حضور کا رشتہ دار ہوئے حضور کا صحابی نہ ہوئے ساڈا کچھ نہیں لگتا، کہ حضور علیہ السلام کا رشتہ دار نہ بھی ہوئے حضور کا صحابی ہوئے تے اسی آنے ہر صحابی نبی، ساڈے اتنا سارے رشتے نے، تو اس واسطے ہمیشہ یاد رکھو اصل شرف کی ہے شرف صحابیت۔ اچھا پھر قرآن کا مزاج کچھ یہ ہو جائے ہے کہ جن نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے جو آکھیا ہے نا، قرآن نے انہوں پلٹ کے اوہ کو جی آکھیا ہے، یعنی صحابہ کرام علیہ رضوان دے بارے قرآن دی غیرت دا اے معیار ہے کہ جیڑا جنہ لفظاں نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو یاد کردا ہے، جیڑے لفظ نبی پاک دے صحابہ واسطے استعمال کردا ہے، قرآن وہی لفظ دہرا کے انہاں لوکاں واسطے استعمال کردا ہے۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ کا قرآن میرے سامنے پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 13، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، فرمایا جب انہاں بے ایماناں نوں حکم دتا جاندا ہے تسی بھی انہاں لوکاں ورگا ایمان قبول کرو جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پچھوں مکے تو ایمان قبول کر کے آئے ہیں، یعنی منافق سر مدینہ شریف کے اندر، مکے کے اندر منافق ہے کوئی نہیں سی،
نبی پاک علیہ السلام نے غلاموں اللہ تعالیٰ منافقوں آدم دے اور منافقوں کو ایمانوں تہاڈا ایمان تا قبول کیتا جائے گا جے تہاڈا ایمان ابو بکر صدیق ورگا ہوئے گا جے تہاڈا ایمان عمر فاروق ورگا ہوئے گا جے تہاڈا ایمان عثمان غنی ورگا ہوئے گا جے تہاڈا ایمان مصطفیٰ نبی علی مرتضیٰ ورگا ہوئے گا فرمایا تا تہاڈا ایمان قبول کیتا جائے گا صاحب لفظ ارشاد فرمایا فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ فرمایا جب انہیں کیا جاتا ہے اینا لوگا ورگا ایمان لے آؤ نبی پاک کے صحابہ ورگا ایمان لے آؤ ایک ایمان میں تو پھٹا کر کے مذہب لڑا کے کہتے ہیں قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ کیا عظیم اینا پانے والوں ایمان لے آئیے اے نبی پاک کے صحابہ دے سرکار دے ایک اشارے دے جانے قربان کر دیں گے ایک حکم دے اپنی ہر شے قربان کرنے واسطے تیار ہوں گے عظیم اینا پانے والوں ایمان لے آئیے جب انہوں نے مصطفیٰ کے صحابہ مقابل کیا اللہ تعالیٰ بھی میرے بھی دوارا نہیں ہویا کوئی مصطفیٰ کے صحابہ میں پاگل آکھے کوئی مصطفیٰ کے صحابہ میں دیوانہ آکھے اللہ تعالیٰ نے فاتحہ لفظوں میں کی جواب ارشاد فرمایا فرمایا الا انہم هم السفہاء ولکن لا یعلمون اللہ تعالیٰ نے کون نہ لفظہ کی جواب دیتا مالا انہم هم السفہاء میرے مصطفیٰ دے صحابہ نو پاگل کہنے والے آپ پاگل نے فرمایا سفہاء کہندے ہو نبی پاک علیہ السلام دے صحابہ نو پاگل کہندے ہو الا انہم هم السفہاء ولکن لا یعلمون فرمایا مصطفیٰ دے صحابہ نو پاگل کہنے والے آپ پاگل نے پر انہاں نو اپنے پاگل پن دا علم یہ جانتے نہیں پتہ پتہ نہیں انہوں لیکن یہ آپ پاگل ہیں یہ مطلب ہے نبی پاک علیہ السلام کے صحابہ نو پاگل آ کے قرآن پلٹ کے اندر تم پاگل ہے جہاں نبی پاک علیہ السلام کے صحابہ نو دیوانہ آ کے قرآن پلٹ کے اندر تو آپ دیوانہ ہے تو جہاں نبی پاک علیہ السلام کے صحابہ نو جنتی آ کے جہاں آگے نبی پاک کے صحابہ کے چنگے ہی بڑے سن جہاں آگے نبی پاک علیہ السلام کے صحابہ کے بڑی شان والے جہاں آگے نبی پاک علیہ السلام کے صحابہ کے بڑی عظمت والے یہ مطلب ہے قرآن پلٹ کے اندر والا تو آپ بھی چنگے ہیں تو آپ بھی شان والا ہے کہ صحابہ کے صدقے تو آپ بھی جنتی ہیں اچھا قرآن کا مزاج صرف ایسے نہیں بلکہ میں ایک اور مقام پیش کرنا 10واں سپارہ ہے سورہ توبہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی سن انہاں ساری رات باغ نو لاؤندے سن پانی تے پانی لا کے نا انہاں نو کھجوراں ملدیاں سن 7 کلو ساری رات انہاں پانی لانا تے سویر ٹائم انہاں نو مزدوری ملنی 7 کلو کھجوراں انہاں نبی کریم علیہ السلام دی بارگاہ جانا تے آ کے نا 3.5 کلو کھجوراں حضور دی بارگاہ پیش کر دینے ہیں کہ حضور میری ہے ٹوٹل کمائی ہے ادھی کمائی میں اسلام کو دینا اچھا منافقہ نے جب یہ دیکھیا نا انہوں نے اڑایا مزاق انہوں نے کہا تیریاں 3.5 کلو کھجوراں نے اسلام کو کتنی پاور مل جانی ہے یعنی کھجوراں دا علاقہ اتنے کھجوراں عام 3.5 کلو 4 کلو 7 کلو کھجوراں کوئی یعنی اتنے کو مطلب سمجھا نہیں جاتا اس دور کے اندر کھجوراں ہی کھجوراں نے وہ منافق نہ تاری مار کے کہنے لگے تیریاں 3.5 کلو کھجوراں نے اسلام کو کی دے دینا ہے کتنا کو طاقتور ہو جائے گا اسلام جدوں نہ ماریا نہ مینا تے اڑایا مذاق ہن سنو اللہ نے قرآن نازل کیتا اے سورہ توبہ 10واں سپارہ ہے اور آیت نمبر ہے 79 لو میرے بزرگوں دوستوں توجہ کرنا اللہ تعالی نے ارشاد فرمایا الذین يلمزون المطوعین من المؤمنین فی الصدقات فرمایا کہ وہ ایمان والے اپنی محنت مزدوری کر کے سونے تیری بارگاہ کے اندر صدقہ لے کے آندے تیری بارگاہ کے اندر مال مبارک خیرات لے کے آندے والذین لا یجدون الا جہدهم فرمایا مزدوری کرتے ہیں اپنی مزدوری کے آگے کافی بار کا پیش کر دینے وہ بھی جان
70 किलो खजूरों विचों 3 किलो फरमाया माना वल्लज़ीना ला यजिदूना इल्ला जुहदहुम, फरमाया इन्हां कोल इन्हां दी कमाई तो इलावा कोई होर माल नहीं, अपनी कमाई वाला माल लाके अपनी बारगाह के अंदर पेश कर देंगे। फरमाया फयस्खरूना मिनहुम, ऐ प्यारे मदीने के ताजदार तो ज़्यादा मुनाफिक मजाक उड़ाते हैं। फयस्खरूना मिनहुम, इन्हां तमस्खुर उड़ाते हैं। फरमाया सखिरल्लाहु मिनहुम, मैं लफ्ज़ों में जवाब देता फरमाया लफ्ज़ी कलिमा के ये बढ़ता है ऐ मुस्तफा के सहाबा दा मजाक उड़ाने वाले क़यामत वाले ने अल्लाह ताला ताड़ा मजाक उड़ाएगा, लेकिन असी अदब वाले कदम इन करेंगे। फरमाया उन नबी पाक के सहाबा दा मजाक उड़ाने वाले क़यामत वाले ने अल्लाह ताला ताड़े इस मजाक का जवाब देगा, ताड़े इस मजाक की कौन सजा देगा। नानी फरमाया सखिरल्लाहु मिनहुम वलहुम अज़ाबुन अलीम। फरमाया अल्लाह ताला ने इन्हां लोकां वास्ते पीड़ा देने वाला अजाब तैयार कीता है। किन्हां लोकां वास्ते? जेड़े नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दा मजाक उड़ाते हैं। भुल के भी नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा दा मजाक नहीं उड़ाना, भुल के भी। मैं कच्ची पक्की रोटी नहीं पढ़ रहा मियां साहब की, अल्लाह दा कुरान पढ़ रहा तुहाडे सामने। कुरान नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा दी आदत दा शाना बयान कर रहा है। मतलब किसी बेयाज आकर दी तकरीर मगर लाके दे नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा दे बारे दिल च मैल आ गया। ना ना, सहाबा ते ओ ने जिन्हां दी अजमत शाना अल्लाह दा कुरान बयान करी जा रहे हैं। फरमाया सहाबा दा मजाक उड़ाना वाले सखिरल्लाहु मिनहुम, लफ्ज ओही ने, लफ्जी तर्जुमा यही पढ़ता है अल्लाह तुहाडे नाल मजाक करेगा, तुहाडा मजाक उड़ाएगा। लेकिन असी अदब वाले इस वास्ते असी आने इसका मतलब है अल्लाह फरमांदा तुहाडे मजाक का तुहानू जरूर जवाब दिता जाएगा, तुहानू सजा दी जाएगी। इसका मतलब नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा एडी उच्ची शान वाले ने जिन्हां नाल मजाक करना भी अल्लाह दी जात नू, अल्लाह दी गैरत नू गवारा नहीं गुजरता। इस वास्ते सहाबा फरमा जेड़ा मजाक उड़ांदा वाला हुम अज़ाबुन अलीम, ओदे वास्ते असी पीड़ा देने वाला अजाब तैयार कीता है। मैं तीसरी गवाही कुरान की पेश कर देना। वैसे आयत कितनी हो गई? 3 आयत हो गई। चौथा मकाम भी पेश कर देना कुरान का। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा एक जंग को वापस आए, विच मुनाफिकीन भी सन। मुनाफिका ने रस्ते के अंदर एक लड़ाई हो गई। सूरह मुनाफिकून का शान नज़ूल उलमा जानते हैं। गल तवील हो जाएगी, मैं शान नज़ूल नहीं पढ़ना, मैं बिल्कुल अपने मौजू के मुताबिक गुफ्तगू करना चाहना। सहाबा दी ते मुनाफिकां दी लड़ाई हो गई। मुनाफिकां जाके दसिया अपने सरदार अब्दुल्ला बिन उबई नूं कि सानू मुसलमानां ने गल्लां सुनाईयां ने, साडे लड़ाई हो गई। उन्हें आख्या मैं तुहानू की कहंदा सा, ये बाहरों आके साडे शहर विच पल पुल के ते साडे ते जनाब धौंस जमाते हैं। अब्दुल्ला बिन उबई ने गल की, उन्हें आख्या असी इज्जत वाले, असी मदीना शहर के वारिस मालिक, ये तो बाहरों आए ने, को मक्कियों आया, को कितों आया, को कितों आया, इन्हां दा तां मदीने नाल ताल्लुक ही कोई नहीं। वापस चलने मदीना शरीफ, असी इज्जत वाले इन्हां नूं जलील करके मदीनों कट देंगे। नबी पाक अलैहिस्सलाम ने सहाबा नूं जलील आख्या ना। हुण सुनो अल्लाह दा कुरान उन्हां नूं की जवाब देंदा है। ए मेरे सामने 28वां सिपारा और सूरत है सूरह मुनाफिकून आयत नंबर 8। अल्लाह ताला ने इरशाद फरमाया यक़ूलूना लइन रजाना इलल मदीना, फरमाया मुनाफिक कहंदे ने जब असीं मदीना शरीफ वापस जावांगे ला युखरिजन्नल अअज़्ज़ु मिनल अज़ल, असीं इज्जत वाले इन्हां नूं ज़लील करके मदीना शरीफ विचों बाहर कर देंगे। जदों उन्हां आख्या असीं इज्जत वाले, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी सहाबा नूं माअज़ल्लाह ज़लील आख्या। अल्लाह ताला भी गैरत नूं गवारा नहीं दिया। अल्लाह ताला ने फतवाद इरशाद फरमाया, फरमाया तेरियां इज्जतां दी गल कर दिए वलिल्लाहि इज्जतु वलिरसूलिही वलिलमुमिनीना वलाकिन्नल मुनाफिकीना ला केड़ी इज्जत की गल करते हो? वलिल्लाहिल इज्जतु
वली रसूलिही वलिल मुमिनीन, इज्जत अल्लाह वास्ते, इज्जत अल्लाह दे रसूल वास्ते, ते इज्जत अबू बकर उमर ते उस्मान अली वास्ते, इज्जत मोमिनीन वास्ते, नबी पाक दे सहाबा वास्ते। वलाकिन्नल मुनाफिकीन ला यअलमून, लेकिन मुनाफिक सहाबा दी इज्जत नु जानदा, मुनाफिक सहाबा दी इज्जत नु जानदा नहीं। फरमा तुसी केड़ियां इज्जतां भाल दियो, खबरदार तुसी जलील हो। मुस्तफा दे सहाबा इज्जत वाले, इत्थे शान वाले, अगे भी शान वाले। अल्लाह ताला ने फट उन्हां लफ्ज़ां दी जवाब इरशाद फरमाया, खबरदार तुसी जलील हो, मुस्तफा दे सहाबा दे इज्जत वाले ने। अच्छा इत्थे नाल ही अल्लाह करीम ने इरशाद फरमाया वलाकिन्नल मुनाफिकीन ला यअलमून, मुनाफिक सहाबा दी इज्जत जानदा, मुनाफिक अबू बकर सिद्दीक दी शान जानदा, मुनाफिक हजरत उमर दी शान जानदा, मुनाफिक हजरत उस्मान दी शान जानदा, मुनाफिक हजरत मौला अली दी शान जानदा। इत्थे तुसीं आखोगे मौलवी साहब थोड़ा जिहा थिड़क गए हो, वेखो ना वो तो बड़ा अली अली करते हैं, वो तो करते ही अली अली ने, ते तुसीं आखदे उन्होंने हजरत अली दी शान दा नहीं पता, वो तो मर मिटते ने मौला अली वास्ते, वो बड़ा कुछ खुदा तक पहुंचाते हैं, ते तुसीं आखदे हो मौला अली की शान नहीं जानते। तवज्जो करना, मैं एक मिसाल दे के मसला तुहानूं समझावांगा। मैं आया ना ते हजरत साहब स्पीकर ते कह रहे सन हजरत अल्लामा मौलाना फलाना फलाना साहब तशरीफ लेके आए हैं, जे मेरे आउण ते ऐलान इंज हुंदा हजरात अभी आपके सामने मुल्क पाकिस्तान के सदर मौलाना गुलाम हुसैन नक्शबंदी साहब खिताब फरमाएंगे, इन्हें मैनू सदर बना दिता, ते मेरी शान तो जब इन्होंने मैनू बताया सदर बना दिता, तो की ख्याल है ये मेरी इज्जत है या मेरी बेइज्जती है? बोलो, इज्जत नहीं ना। ये आकर जी हजरात अभी आपके सामने मुल्क पाकिस्तान के वजीर दिफा मौलाना गुलाम हुसैन नक्शबंदी साहब खिताब करेंगे, ये मैनू शान दी। बोलो एदा मतलब भाई जी वधाउणा शान नहीं हुंदी, वो समझ गए कि नहीं समझे? भाई जी वधाउणा शान किसी नूं ओदे असल मकाम तो वधाउणा ओदी शान नहीं हुंदी। तुसी वधा के मनदे हो, लिहाजा तुसी शान मनदे। कुरान ने सही आख्या वलाकिन्नल मुनाफिकीन ला यअलमून, मुनाफिक मौला अली की शान को जानदा नहीं। गिरामी के हज़रात नबी पाक अलैहिस्सलाम दे अबू बकर उमर उस्मान अली सारे सहाबा शान वाले, सब सहाबा अजमत वाली का जानदा सहाबा के जिंदगी सुबह हो सुबह सहाबा सुबह हो सुबह सहाबा के जिंदगी सुबह हो सुबह। अच्छा गल सुनो, मैं अक्सर कहना होना इस जुबान में शर्म उदों होनी चाहिए जब झूठ बोले, गाला कटे, चुगली करे, गीबत करे, गली के चौक की नुक्कड़ खलोगे, कुछ ऊंची गाने गावे, उदों शर्म होनी चाहिए। पर जब अल्लाह ते अल्लाह वालियां दा जिक्र होवे शर्माना तो नहीं चाहिए। साडियां इन्हां दिनां च इत्थे साह कढना होंदी है मजबूरी, कि इत्थे तकरीर कीती, कल नूं फिर तकरीर है, परसों फिर तकरीर है, ते साडी साह कढना होंदी है इत्थे मजबूरी भी, अज तकरीर इत्थे कीती ते कल नूं अगले घर जाना। मेरे ख्याल तुसीं भी इत्थों जाके दो तकरीरां करनियां ने। मैं क्या कहूँगा सहाबा जिंदगी सुबह हो सुबह खुदा का मिलता था नबी की खुदा का मिलता था नबी खुदा का
کسے تے تاوی آتے نے خدا کا قرب ملتا تھا نبی کی دید ہوتی. میں نبی دی دید والے مسئلے میں ایک مثال دے کے سمجھانا, اللہ کرے میں کامیاب ہو جاواں. تواڈے جو کسی بندے نو گورنمنٹ بلا کے ایم اے دی سند دے چھڑے, پکی سند ہوے ایم اے دی, مور لگی ہوے بالکل اصلی سند گورنمنٹ دے دے جی اے بندہ ایم اے پاس ہے. تسی وہ ایم اے دی سند لے کے جاؤ کسی بینک دے اندر یا کسی بھی اسکول دے اندر کسی پاسے بھی نوکری کرنی ہے, جی میں وہ سند لے کے جاؤ تسی, وہ ادارے کا سربراہ تہاڈی وہ سند دیکھ کے آکھے سند تے اصلی ہے, مور بھی ٹھیک ہے, کاغذ بھی اصلی ہے, جناب میں تہاڈے پیپر چیک کراں گا تے پھر نوکری دیاں گا. تے اے گل وہی مال کھانا والی ہے یا سلوک کرنا والی ہے؟ بولو تے صحیح. مال کھانا والی بھئی تو کون ہونا ہے پیپر چیک کرنے والا؟ جنہ چیک کرنے سن انہاں کر کے مور لا کے سند دے چھڑی. تو بندے دا پتر بن, مور ویکھ اصلی, کاغذ ویکھ اصلی ہے, جانی تے نہیں میں ڈگری اصلی ہے تے گل ختم, سانو نوکری دے. انج ہی ہوندا ہے. تے جو بندہ کہ نہیں میں تے ہر حال وچ پیپر چیک کراں گا, میں تے پرچے چیک کراں گا, ایدی رائٹنگ کیسی ہے, اینے نمبر پورے پورے لے نے, ڈنڈی تے نہیں ماری. جو بندہ اے انیاں ساری گلاں کرے کہ دا مطلب اینو اپنے سر دے وال پیارے نہیں. گل سمجھ آ گئی نا؟ میں مسئلہ سمجھایا, اے مثال دیتی ہے تاکہ مسئلہ سمجھ آ جائے. قرآن نے نبی پاک علیہ السلام دے صحابہ واسطے جنت دی ڈگری دا اعلان کر دیتا ہے. ہن جڑا کہ نا میں نبی پاک دے صحابہ دے عمل دیکھاں گا تے پھر مناں گا, اے دا مطلب اینو بھی اپنے سر دے وال پیارے ہیں. او بھائی تیرا ڈگری دا کام میں قرآن کہندا ہے جنت نے بس جنہ پیپر چیک کرنے سن لینے سن انہاں لے لے, چیک کر لے, انہاں دی رائٹنگ کیسی ہے, نمبر کیسے نے, اعمال کیسے نے, او جانن انہاں دا خدا جانے. جدوں قرآن نے انہاں نوں جنت جان دی ڈگری, جنت جان دی سند دے دتی ہے, پھر تیرا میرا کام نہیں بندا اسی سرکار دے صحابہ دے پیپر چیک کرن ٹر پئیے. اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دید والا عمل ایسا ہے جدے اگے ہر طرح دے اعمال ہیچ نے, ہر طرح دا عمل بالکل پست نظر آਉਂدا ہے. یار جدے کھاتے وچ نبی پاک علیہ السلام دی زیارت آ گئی, ایمان دی حالت ہے صحابیت تیرے نام ہے نا. صحابی بندہ نمازاں پڑھ کے نہیں بندا, حج کر کے نہیں بنتا, بہت طواف کر کے بہت ہی بڑی حج اس کو چومن نال بندہ صحابی نہیں بنتا. ایمان کی حالت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام کے چہرے انور کی زیارت کرنے نال بندہ صحابی بنتا ہے. تو جنہاں نے کھاتے وچ ایڈی بڑی بڑا عمل, ایڈی بڑی نیکی آ گئی, دور ٹوپوں میں میں دیکھنا ہے کہ انہاں نمازاں پوریاں پڑھیاں سن کہ نہیں پڑھیاں سن, انہاں روزے بھی پورے رکھے سن کہ نہیں رکھے سن, یہ قرآن کی تلاوت بھی کرتے سن کہ نہیں کرتے سن. بھائی تیرا میرا کام ہی نہیں, تیرا میرا کام ہے قرآن کہتا ہے انہوں جنت جان کی سند اسی دے دیتی ہے, بس اسی بھی من لے. قرآن نے سند دے دیتی لہذا سارے جنتی ہیں. اس واسطے شاید سانو سمجھانا چاہتا صحابہ دے اعمال نہ ویکھی. صحابہ کہ جن کی صبح صحابہ جن کی صبح خدا کا ملتا تھا نبی کی خدا کا ملتا تھا نبی
گرامی قدر حضرات، اے قرآن دا پنجواں مقام میں تھوڑے سامنے لگا پیش کرن. 6واں سپارہ سورہ مائدہ اور یہ آیت نمبر 54 اور 55. اللہ تعالیٰ نے آن والے وقت کی خبر دیتی تے ارشاد فرمایا. لو میرے بزرگوں دوستوں توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ. فرمایا اے ایمان والو، ان قریب ایک وقت آئے گا جب تمہارے وچوں کئی بندے دین کو چھڑ کے مرتد ہو جائیں گے، اس دین کو بیزار ہو جائیں گے، اس دین کو چھڑ کے جب مرتد ہو گے. فرمایا فسوف یأتی اللہ بقوم، ان مرتدہ کو ڈھکنے واسطے، ان مرتدہ مقابلہ کرنے واسطے اللہ تعالیٰ ایسی قوم میں انہوں نے مسلط کرے گا، ایسے لوگوں کو انہوں نے مسلط کرے گا. یحبهم ویحبونہ، جڑے لوگ اپنے اللہ کو پیار کرتے ہیں کہ اللہ تعالیٰ ان لوگوں کو پیار کرتا ہے. فرمایا اذلۃ علی المؤمنین، وہ مومنوں کے بڑے نرم دل ہوں گے. اعزۃ علی الکافرین، کہ کافروں نال بڑے سخت ہوں گے. انہوں شانوں کی عظمتیں ہیں. مجاہدون فی سبیل اللہ، کبھی مدد مصطفیٰ کے سچے نظر گے، کبھی عورت مصطفیٰ کے کھپے نظر گے، کبھی کسی میدان دے اندر، کبھی کسی میدان دے اندر مدینے دے تاجدار دے سچے کھپے تانوں لڑائی کردے نظر آن گے. یجاہدون فی سبیل اللہ. فرمایا ایک قوم ہو جائے گی مرتد، من یرتد منکم عن دینہ، انہاں مرتداں دا مکھو ٹھپن واسطے، انہاں دا مقابلہ کرن واسطے اللہ ایک ایسی قوم نو لے آئے گا. یحبہم، جس قوم نال اللہ پیار کرتا ہے، ویحبونہ، تے جڑے اپنے اللہ نال پیار کرتے ہیں، اے اللہ دے پیارے، اللہ انہاں دا پیارا. انہاں لوکاں دے ذریعے اللہ مرتداں دا مکو ٹھپے گا، مرتداں دا مقابلہ کروائے گا. وہ لوگ کی نے اذلۃ علی المؤمنین، مومنہ واسطے بڑے نرم دل ہیں. اعزۃ علی الکافرین، کافروں تے بڑے سخت نے. یجاہدون فی سبیل اللہ، تسی کدی انہاں نو مصطفیٰ دے سجے ویکھو گے، کدی کھبے ویکھو گے، کدی مصطفیٰ کریم دے پیچھے ویکھو گے، کدی مدینے دے تاجدار دے اگے لڑدیاں ویکھو گے. یہ جہاد کرنے والے نے. اگے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا يَخَافُونَ لَوْمَةَ لَائِمٍ. فرمایا اے جدوں بھی اللہ دا کام کرن واسطے کریں گے، انہاں نوں کسے شرمندہ کرن والے دی، شرمندہ کرن والی گلاں دی پرواہ نہیں ہوے گی. انہاں نوں کبھی کسے ملامت کرن والے دا خوف نہیں ہوگا. اے چپ کر کے اللہ دا کام کرتے رہیں گے. کون؟ جنہاں کو قدر دا مکو ٹھپنا ہے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اچھا فرمایا مرتد ہو جان کے لوگ، گل سمجھ آ گئی؟ میں پھر ایک باری دوہرا دیا. ان مرتداں دا مکو ٹھپن واسطے وہ لوگ لے آئے جان گے جڑے اللہ دے پیارے ہون گے تے اللہ انہاں دا پیارا ہوئے گا. جڑے جہاد کرنے والے ہون گے، جڑے کسے ملامت کرنے والے دی ملامت دا خوف نہیں رکھن گے، لوکی کی کہن گے نہیں. فرمایا نیک کام جو لوکاں دی گلاں دی پرواہ نہیں کرن گے. مومناں تے نرم دے تے کافراں تے
سخت فرمایا کہ اللہ دا فضل ہے اللہ جنوں چاہے عطا کرے ہن لوگ مرتد کدوں ہوئے سن نبی پاک علیہ الصلوۃ والسلام دا وصال ہویا نبی پاک علیہ السلام ظاہری طور تے السلام دی وفات شریف ہوئی لوکاں آکھیا اسی تے زکات نہیں دینی مرتد ہو گئے انہاں آکھیا بس نبی پاک علیہ السلام کی زندگی تک ہی ساڈا اسلام سی حضور ٹر گئے بس گل ختم ساڈا کوئی دین دون نہیں لوگ ہو گئے مرتد تے انہاں مرتداں دا مکو ٹھپیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور اللہ تعالی نے قرآن اعلان کر کے فرمایا جن نے مرتداں دا مکو ٹھپایا اے بندہ او ہے جو اللہ نے پیار کرتا ہے تے اللہ اے دے پیار کرتا ہے یا خیرات دے موقع تے مدینے دے کاروبار میں انصاف فرمایا سی لوگوں قلب چندا ہونی دیا گا جے اللہ بھی پیار کرے تیرا اپنے اللہ نے پیار کرتا ہے اپنا دل ہویا مدینے دے تاجدار نے جھنڈا مولا مطلع دیتا حضرت مولا مطلع بھی اللہ تعالی کے محبوب نے پر ایس کرتا اعلان بخاری نے کیتا ایس کرتا اعلان مدینے کے تاجدار نے کیتا لیکن ابو بکر صدیق پر میرا اللہ پیار کرتے ایس کرتا اعلان اللہ تعالی نے قرآن کریم جدے نال اللہ دا پیار جدے نال اللہ دے پیار دا اعلان مصطفیٰ نے کیتا اسی اس علی دے بھی فرما بردار تے اس علی دے بھی محب تے جدے نال محبت کرن دی دلیل خود اللہ دا قرآن بیان کر رہا ہے اسی اس حضرت ابو بکر صدیق دے بھی پیروں دی خاک نو اپنے متھے تے اپنے سر تے سجانا برکت اور سعادت سمجھنے ہیں اپنے واسطے تو قرآن کی کہندا ہے مرتداں دا مکو ٹھپن والا ہے بندہ کون ہے یحبہم و یحبونہ جدے نال اللہ پیار کردا ہے تے جیڑا اپنے اللہ نال پیار کردا ہے تے ابو بکر کون ہے جیڑا کافراں تے بہت سخت ہے تے مومناں تے نرم ہے اللہ دی راہ وچ جہاد کرن والا ہے تے ایک کسے بلا یا خوف ہونا لومۃ لائم اے جدوں نیکی دا کام کرن ٹر پے نا پھر انہوں نہیں ہوندا بھی لوکی کی کہن گے اے لوکاں دی ملامت وچ بھی آਉਣ والا نہیں بے شک ابو بکر نو جنیاں سی توڑاں تے شاناں دتیاں نے اے اللہ دا فضل ہے اے ساڈا فضل ہے اسی جنوں چاہیے اپنے فضل نو مالا مال کریے ہن اگلی آیت دے اندر اللہ تعالی نے حضرت جناب سیدنا ابو بکر صدیق کی شان میں مزید بیان کیتا فرمایا انما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون بے شک اللہ بھی تہاڈا والی ہے اللہ دا رسول بھی تہاڈا والی ہے تے ابو بکر صدیق بھی تہاڈا والی ہے کچھ لوگاں گڑبڑ کیتی انہاں آکھیا یہ آیت حضرت علی دی شان وچ ہے بالکل جھوٹ بولیا نہیں یہ آیت حضرت ابو بکر صدیق کی شان میں نازل ہوئی ہے کیونکہ قرآن اس آیت کو پچھلی آیت دس رہی ہے کہ ان آیتاں وچ جدا ذکر ہو رہا ہے نا وہ ہور ذات نہیں بلکہ تاجدار صداقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کہ قرآن انہاں دی گل کر رہا ہے انہوں نے کہا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون ایمان والے اللہ بھی تہاڈا والی اللہ دا رسول بھی تہاڈا والی تے اللہ دے رسول تو بعد ابو بکر صدیق تہاڈا والی ہے قرآن کے انہاں دی عظمت شانہ بیان کر رہے ہیں کتنے مقام ہو گئے جی قرآن دے 6 ایم ستواں بھی پڑھ دینا 5 ہونے کتنے ہوئے لو میں 6واں پڑھ سکتا 7ویں دی باری پہ آ جائے اے میرے سامنے 11واں سپارہ اور 11ویں سپارے دے اندر اللہ تعالیٰ نے سورہ توبہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے عظمت شانہ بیان کی دیا اے آیت نمبر ہے پوری 100 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار فرمایا کہ پہلے اسلام لے کے خواہیت کرنے والے ہو یا انصار ہو مدینہ شریف میں رہنے والے فرمایا کہ مہاجر نہ ہوئے یا انصار والے نہ ہوئے والذین اتبعوہم بإحسان فرمایا کہ قیامت تک انصار کے کلمات
चलने वाला होवे फरमाया कि सारे दे सारे होवे रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हु अपने अल्लाह को राजी ते अल्लाह ताला इन्हां सारियां को राजी रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हु फरमाया कि सहाबा अल्लाह को राजी थे अल्लाह बोलो तो सही अल्लाह इन्हां ते राजी इत्थे एक मसला मैं होर भी हल कर दिया कई बंदे आते हैं हजरत अली का नाम आवे ते अलैहिस्सलाम कहना चाहिए इमाम हसन का नाम आवे ते अलैहिस्सलाम कहना चाहिए इमाम हुसैन का नाम है अलैहिस्सलाम कहना चाहिए सानू इतराज नहीं असि आपस में कहते अस्सलाम वालेकुम ते जे हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम कह लांगे तो की फर्क पैदा है लेकिन मसला याद रखो जिवें दा अलैहिस्सलाम असि हजरत आदम अलैहिस्सलाम नु कहने हैं ना ओहो जे अलैहिस्सलाम हजरत अली नहीं जेहो जे अलैहिस्सलाम असि हजरत इब्राहीम अलैहिस्सलाम नु कहने हैं ओहो जे अलैहिस्सलाम इमाम हसन ते इमाम हुसैन नहीं अंबिया के दर्जे नु कोई गैर नबी नहीं पहुंच सकता नबियां दी शान उच्ची हुंदी है नबियां दी अजमत उच्ची हुंदी है असि अहले बैत वास्ते अलैहिस्सलाम कह सकते हैं दुआया जिन्हें आपस एक दूसरे ने अस्सलाम वालेकुम लेकिन यार कभी ठंडे दिल में भी सोचना क्या कुरान ने हजरत अली नु किते भी अलैहिस्सलाम आखे क्या कुरान ने इमाम हसन अलैहिस्सलाम आखे क्या कुरान ने कभी इमाम हुसैन अलैहिस्सलाम आखे क्या कुरान ने हजरत सय्यदा फातिमा को कभी अलैहिस्सलाम आखे नहीं हजरत अली सहाबी हैं या नहीं है इमाम हसन ते इमाम हुसैन सहाबी ने सय्यदा खातून जन्नत सहाबिया ने तो कुरान की कहता है जिन्हें सहाबी ने रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हु ये सारे रज़ी अल्लाह ने कुरान की कहता है सहाबा की ने रज़ी अल्लाह यार शान हो गई हुंदी है जेड़ी अल्लाह ताला अता फरमा दे तू अपने ज़हन में अपने दिल में किसी की शान नहीं बता सकता जे तेरे दिल के अंदर ख्याल होवे अलैहिस्सलाम के अंदर शान बहुत बढ़ती है अलैहिस्सलाम के अंदर तौर बढ़ती है माना अलैहिस्सलाम के अंदर हजरत अली की शान नहीं बढ़ती अलैहिस्सलाम के अंदर इमाम हसन की इमाम हुसैन की तौर नहीं बढ़ती तौर उन्होंने ऐसे रहते उन्होंने रज़ी अल्लाह किया जाए क्योंकि अल्लाह का कुरान उन्होंने रज़ी अल्लाह कहता है कि तौर उससे नीची होती है जेड़ी तौर अल्लाह दा फरमाए जेड़ी तौर अल्लाह दा फरमांदा उसे नु इज्जत की शान समझा जांदा अल्लाह ताला दा कुरान करके कह रहे रज़ी अल्लाह अन्हु व रज़ू अन्हु हज़रत अली रज़ी अल्लाह ने हज़रत इमाम हसन रज़ी अल्लाह ने इमाम हुसैन रज़ी अल्लाह ने हज़रत फातिमा रज़ी अल्लाह ने कुरान के अंदर जितने सहाबा ने अल्लाह ताला महबूब के सारे सहाबा को राजी है अल्लाह मुस्तफा दे सारे सहाबा तो राजी है या अल्लाह इस दुनिया का दस्तूर है जदों कोई मालिक अपने किसी नौकर तो खादिम तो राजी होता है उन्होंने कुछ ना कोई तोहफा भी देता है साडी गवर्नमेंट किसी से राजी हो जाए उन्होंने अराजी देती है राजी होके अराजी देती है होर मुराद देती है किसी को गड्डी मिलती है किसी को पैसे मिलते हैं बाप खुश होकर पैसे देता है उस्ताद खुश होकर पेंसिल दे देता है या अल्लाह इत्थे ते जेड़ा मात ताहत अपने असल नु राजी कर लवे अपने आका नु अपने बड़े नु राजी कर लवे तो वो बड़ा मां ताहत नु कुछ ना कुछ देंदा है इनाम देंदा है या अल्लाह तू जवाना मैं मुस्तफा दे सहाबा तो राजी हां इन्हां नु कुछ लभेगा भी कि नहीं इन्हां नु कुछ मिलेगा भी कि नहीं अल्लाह ताला का कुरान ऐलान करता फरमाया क्यों नहीं मिलेगा वा अअद्द लहुम जन्नातिन तजरी तहतहल अनहार खालिदीन फीहा अबदा ज़ालिकल फौज़ुल अज़ीम फरमाया इन्हां नु सोहनी सोहनी जन्नत लभेगी अच्छा तुहाडे इत्थे बागात का सिलसिला तुसीं ते वेखिया होना एक बाग हुंदा है खाली बाग है एक बाग हुंदा है जिहदे विचों नहर भी लंघदी है ते सोहना बाग केड़ा हुंदा है नहर वाला बाग सोहना हुंदा है खूबसूरत भी हुंदा है ज़रख़ेज़ ज़मीन भी हुंदी है अल्लाह ताला ने इरशाद फरमाया कि अपने महबूब दे सहाबा नूं एवो जे बाग देवांगे जन्नत के अंदर एवो जे ठिकाने देवांगे तजरी तहतहल अनहार जिहदे
थल्ले नहरां बह रहीआं ने ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਹਿਰਾਂ ਵਾਲੇ ਬਾਗ ਦੇਵਾਂਗੇ یا اللہ اے ساڈے ہاں اتنے کسی نے کوئی انعام دیتا جاتا ہے یا کوئی اپنی جگہ کا مالک ہے تو مولا اسی تے اتنے اپنی جگہ کے مالک ہو کے رزق روٹی کا انتظام کرنے ہیں آپ دیکھو نا تھوڑے تو کوئی بندہ ایسا ہے جڑا کہ میں مالک مکان ہوں پر میری روٹی باہر ہوتی روٹی کا آپ ہی انتظام کرنا پہ یا اللہ مکان اتنے بندہ ہوں مالک مکان جہاں مالک مکان ہوں جہدے کول جگہ ہوندی ہے جہاں باغ دا رکھوالا ہوندا ہے مالک ہوندا ہے وہ اپنے کھان پین کا انتظام بھی آپ کرتا ہے یا اللہ تو انہاں نوں جنت وچ باغ تے دے دے گا انہاں نوں جنت تے عطا فرمائے گا جنہاں دے تھلے نہراں بہ رہیاں نے تے یا رب العالمین اے اوتھے انہاں نوں روزی کون دے گا اوتھے یہ روزی کا اپنی انتظام کریں گے کی کریں گے اللہ تعالیٰ نے ایسے صحبت کے سورہ انفال کے اخیر میں ارشاد فرمایا نانا لے مصطفیٰ دے صحابہ ایک اونچی شان والے نے ایک واسطے انہوں نے تمہارے میں انتظام میں آپ رہا جنت انہوں نے نالے لا کے انہوں نے جنت کا مالک بنا کے انہوں نے روٹی کا انتظام انہوں نے نہیں کرنا پڑے گا بلکہ فرمایا لا مغفرت ورزق کریم فرمایا انہاں نوں رزق بھی میں رب آپ کھواواں گا انہاں دی روٹی کا انتظام بھی میں رب آپ کراں گا یا اللہ کہ تیرے اس انعام سے کتنے سال رہیں گے 1 سال رہیں گے 2 سال 100 سال لاکھ سال کروڑ سال ارب سال خرب سال یہ کتنے سال رہیں گے تیرے انہاں باغاں وچ جڑے باغ انہاں نوں دے گا تے انہاں نوں مالک بنائے گا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا 1-2 سال سے ارباں سال کی گل نہیں بلکہ فرمایا وَأَعَدَّ ہمیشہ واسطے جنت عطا فرماواں گا یہ جنت کے اندر ہمیشہ ہمیشہ واسطے رہیں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہر صحابی نبی ہر کے اندر ابو بکر صدیق کا دامن ہوئے گا دوسرے ہاتھ کے اندر مولا مرتضیٰ کا دامن ہوئے گا ہیں کرنے ایک ہی مشعل کی مشر سمجھ وہ ڈانگ جائی تے ادھر تے کپڑا جا تو ادھر تے اگ بلدی ہے تے جدوں نیرا ہو گیا تے وہ اودے وہ بخوندی ہے راہ مشر سمجھ ہے کرنے ایک ہی مشعل کی بو بکر عمر عثمان علی ہے کرنے ایک ہی مشعل کی ہے کرنے ایک ہی مشعل کی بو بکر عثمان علی ہے کرنے ایک ہی مشعل کی بو بکر مل کے بابا کے بلند مسجد بھی خدا گونجے ہے کرنے ایک ہی مشعل کی بو بکر عمر عثمان علی ہے کرنے ایک ہی مشعل کی بو بکر عمر مرتبہ نہیں مرتبے دے اندر بڑا فرق ہے پہلا نمبر ابو بکر صدیق دا دوسرا نمبر عمر فاروق دا تیسرا نمبر عثمان ذوالنورین دا چوتھا نمبر مولا مرتضیٰ دا ہم مرتبہ نہیں کہنا بلکہ ہم صحبت ہیں یا رانے نبی ہم صحبت ہیں یا رانے نبی کچھ فرق نہیں چاروں میں ہم صحبت ہیں یاران نبی کچھ نعرہ تکبیر نعرہ رسالت
ظفر علی خان انہیں یہ لکھیا ہم مرتبہ ہیں، لیکن یہ گل قرآن حدیث نہیں، وہ میں کہ چل کے آج پڑھاں گا، اس واسطے سے نا ہم مرتبہ نہیں بلکہ ہم صحبت، ہم مسلک، ہم مذہب، ان کہہ لو کہ جڑا نا کچھ فرق نہیں، مطلب ہے بھی نہ لڑائی نہیں، فرق کا مطلب لڑائی ہے، درجے کے اندر تے بہت فرق ہے، بہت فرق ہے۔ دمادم مست کلندر صدیق دا انجنی ذرا کھڑک کے، دمادم مست کلندر صدیق دا، دمادم مست کلندر ابو بکر دا، دمادم مست کلندر فاروق دا، دمادم مست کلندر عثمان دا، دمادم مست کلندر حیدر کرار دا۔ چوتھا نمبر اے قرآن والا عقیدہ، اے وہ عقیدہ جڑا عقیدہ خود نبی کریم علیہ السلام نے سانو دیتا، خود مولانا مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے کے اس واسطے میں ذوق لینا چاہنا مل کے ذرا ہے کہ مشاعری بہو بکرا عثمان علی ہم صحبت یاران نبی، ہم صحبت یاران نبی، کچھ فرق نہیں چاروں میں، ہم مسلک یاران نبی، ہم مسلک یاران نبی، کچھ فرق نہیں ہے۔ گرامی قدر حضرات، میں ایک مقام قرآن دا اور تھوڑے سامنے پیش کر دیا۔ اے میرے سامنے 27 سپارہ سورہ حدید اور یہ آیت نمبر 10۔ اللہ کریم نے نبی کریم علیہ السلام دے صحابہ دی شان بیان کی تھی اور انہوں نے دو کیٹیگریز دے اندر اس آیت دے اندر دو درجے بنائے، دو طبقے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل، فرمایا تواڈے وچوں سارے برابر، لا یستوی سارے برابر نہیں، فرمایا منکم تواڈے وچوں من انفق جن نے خرچ کیتا من قبل الفتح فتح مکہ تو پہلے، وقاتل فتح مکہ تو پہلے خرچ کیتا، فتح مکہ تو پہلے انہاں جہاد کیتا، فرمایا اولئک اعظم درجہ، اے او نے جنہ دا درجہ بعد والے نالوں بڑا ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا، فرمایا جنہوں نے فتح مکہ تو بعد جہاد کیتا، جنہوں نے فتح مکہ تو بعد مال خرچ کیتا، جے بعد مسلمان ہوئے، انہاں نالوں پہلے والیاں دا درجہ زیادہ، پہلے والیاں دی شان زیادہ، پہلے والیاں دا مقام اونچا، فرمایا فرمایا مرتبے سارے برابر نہیں، مرتبہ جہاد دیا ہے، نہیں گل جنت دی، حضرت ابو بکر صدیق تو لے کے حضرت معاویہ تک اسی سارے کے سارے صحابہ نال جنت کا وعدہ کر لیا ہے۔ وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، فرمایا رہ گئی گل جنت دی، تے جنت کا وعدہ سی مصطفیٰ دے سارے صحابہ نال کیتا ہے۔ مراتب کے اندر فرق ہے، درجات کے اندر فرق ہے، لیکن جنت دے سارے صحابہ ہی جانا ہے، سارے صحابہ جنتی ہیں۔ وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، فرمایا سی سارے صحابہ نال جنت کا، بولو سارے صحابہ نال جنت کا وعدہ کر لیا۔ اسی واسطے سیانے ہر صحابی نبی کیونکہ سانو یہ نعرہ اللہ دے قرآن میں دیتا ہے، قرآن کہتا ہے سارے کے سارے صحابہ نے کتنے جانا جنت، مرتبے بکھو بکنے، لیکن جنت کا وعدہ اسی سارے نال کیتا ہے۔ آخری آئے پھر گفتگو کا اختتام کر رہے ہیں۔ اے میرے سامنے 26واں سپارہ اور سورہ فتح یہ آخری آئے۔ لو میں نے دوستوں توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا محمد
رسول اللہ فرمایا محمد اللہ تعالیٰ کے رسول نے والذین معه اشداء علی الکفار رحماء بینہم فرمایا کہ مدینے کے تاجدار کے ساتھی ہیں مدینے کے تاجدار کے نام ہے فرمایا کہ کافروں کے بڑے سخت میں لیکن رحماء بینہم آپس کے اندر بڑی مہربان نے آپس کے اندر بڑی رحم دل نے قرآن کی کہے گا نبی پاک کے صحابہ آپس کی میں نرم دل نے یہ مطلب جنیاں کہانیاں ذاکرین بیان کر دینا فلانے دی فلانے نال لڑائی سی فلانے نے فلانے دی فلانے دا انج کیتا حضرت فاطمہ دا گھر ساڑ دیتا تے اگ لا دیتی تے یہ کر دیتا تے وہ کر دیتا قرآن کہندا خبردار بک بک بند کر اپنی کہانی اپنے کول رکھ اپنی جیب وچ رکھ رحماء بینہم اے تے آپس ایک دوسرے تے مہربان ہی بڑے نے تے گل وہ ٹھیک ہوندی ہے جڑی اللہ دا قرآن بیان کرے قصے کہانیاں نہیں حدیث بھی وہی قبول ہے جی ایس قرآن کے مطابق ہوئے جی ایس قرآن کے مطابق حدیث نہ ہوئے وہ نبی پاک علیہ السلام کا فرمان ہو سکتا نہیں اس واسطے انہیں کسے کہانیاں تو نہیں جانا قرآن کہتا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم مصطفیٰ دے ساتھی مصطفیٰ دے نال والے ایک کافراں تے سخت نے تے مومناں آپس وچ رحماء بینہم بڑے نرم دل نے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا تراہم اے مصطفیٰ کے صحابہ نے شانہ سننے والے تم جدوں بھی دیکھے گا مصطفیٰ کے صحابہ نے جدوں بھی دیکھے گا رکعان سجدہ کبھی انہاں رکوع کرنے دیکھے گا کبھی انہاں سجدے کرنے دیکھے گا تو فرمایا کہ رکوع سجدے لوگوں رکوع واسطے نہیں کرتے بلکہ فرمایا جب تمہونا فضلم من اللہ اے اللہ تعالیٰ کا فضل چاہتے ہیں اللہ تعالیٰ کو راضی کرنا چاہتے ہیں اس واسطے کبھی رکوع کرتے ہیں کبھی سجدے کرتے ہیں اللہ تعالیٰ نے ارشاد فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود فرمایا انہاں دے متھے تے چمڑا نسل کرے بڑے سجدے کرتے ہیں فرمایا تو جگہ بھی انہاں دا چہرہ دیکھے گا انہاں دے چہرے دا نور کھول کے دسے گا انہاں دی پیشانی تے سجدے دا اثر موجود ہے انہاں دی پیشانی تے سجدہ کرن دا نور موجود ہے فرمایا ذالک مثلہم فی التوراۃ انہاں دی اے مثال اے شان اسی تورات وچ بیان فرمائی ہے ومثلہم فی الانجیل انہاں دی جیڑی شان اسی انجیل وچ بیان کیتی ہے نا وہ شان پتہ کی ہے اے کسان بندے بیٹھے ہیں فرمایا کزرع جویں کوئی کھیتی ہوئے انہاں دی انجیل وچ شان کی ہے فرمایا جویں کوئی کھیتی ہوئے کزرع اخرج شطأہ تے جدوں دے وچ بیج بوندے ہو نا تسی تے کچھ دنوں بعد اودے چوں ایک نکی جی کونپل باہر ہوندی ہے سوئی نکی جی سوئی باہر نکلدی ہے فرمایا میرے مصطفیٰ دی شان جڑی میں انجیل وچ بیان کیتی ہے نا وہ اس طرح ہے کزرع جویں کھیتی ہوئے اخرج شطأہ تو اپنی کونپل سوئی باہر کٹے فآزرہ پھر وہ تھوڑی جی اور موٹی ہو جائے فاستغلظ فاستوى تاکہ اپنے ایڈی موٹی اور بڑی ہو جائے کہ اپنی پنڈلیاں پار کھلو جائے پنیاں پار کھلو جائے تے جدوں فصل پنیاں پار کھلو جائے تے ہوا چلے تے فصل کدی انج ہوے تے کدی انج ہوے تے جنہیں بیج بویا ہوندا وہ ویکھ کے خوش ہوندا ہے کہ نہیں ہوندا وہ خوش ہوندا نا واہ میری فصل واہ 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 بڑی سونی فصل آئی ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ایمان کا بیج بویا میرے پیارے مصطفیٰ نے فصل تیار ہو ابو بکر صدیق کی شکل کے اندر حضرت عمر فاروق کی شکل کے اندر عثمان غین اللہ کی شکل کے اندر فرمایا جب میرے مصطفیٰ نے فصل دنیا پار کھلو گئی ارشادہ والی ہو گئی فرمایا پھر میرا پیارا محبوب یعنی الزرع جنہیں اپنی لہلاتی بڑی فصل میں دیکھ کے کسان خوش ہوئی فرمایا ایسے طرح اپنے صحابہ
فرمایا مصطفیٰ دے صحابہ دی فصل ویکھ کے خوش کون ہوتا ہے؟ میرا محبوب اللہ خوش ہو رہا ہے صحابہ دی فصل ویکھ کے. تے سڑدا کون ہے؟ لیغیظ بہم الکفار. اپنے کو نہیں کہہ رہے اللہ کا قرآن پڑھ کے سنا رہے ہیں, خدا کا کلام پڑھ کے سنا رہے ہیں. فرمایا محبوب کے صحابہ تو سڑدا کون ہے؟ کون سڑدا ہے؟ یار اللہ تعالیٰ نے قرآن میں دو اعلان کر دیتا, فیصلہ دے دیتا. حضرت ابو بکر صدیق تو سننے والا, بولو تو صحیح, حضرت جناب ابو بکر صدیق تو سننے والا. قرآن میں نبی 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 الکفار معلوم جیسے صحیح بن گئے. قرآن میں دو فیصلہ دے دیتا. حضرت عمر فاروق کو سن والا, حضرت جناب عثمان کو سن والا, حضرت مولا عثمان کو سن والا کافر میاں بھی الکفار. صحابہ دیکھ لے کے اللہ بھی خوش ہوتے, اللہ کا محبوب بھی خوش ہوتے, محبوب کو منع والے بھی خوش ہوتے. اور محبوب کے صحابہ کو دیکھ کے سن والا پکا بننا ہے. لیغیظ بہم الکفار. فرمان محبوب کو کافر دیکھ کے شروع کرتا ہے. یہ مطلب محبوب کے صحابہ کو سن والا پکا کافر ہے. فرمایا رہی گل ایمان والے نہیں. وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرۃ واجرا عظیما. اسی محبوب کے صحابہ واسطے مغفرت کا بھی وعدہ کیتا ہے, اجر عظیم کا بھی وعدہ کیتا ہے. لوگی گفتگو ختم, تقریر ختم. میری گفتگو اگر کسی دی سمجھ نہیں آئی, میری گفتگو تے کوئی اعتراض ہے, کوئی سوال ہے, یا نبی کریم علیہ الصلوۃ والسلام سے کسے صحابی دے بارے کوئی ذہن وچ کوئی دماغ وچ کوئی اعتراض کوئی سوال ہے تو بڑے آرام نال سکون نال کھلو کے سوال کر کے دل دی تسلی کرا سکتے ہیں. وگرنہ گفتگو ختم, تقریر ختم. ہر صحابی نبی جنتی جنتی, ہر صحابی نبی جنتی جنتی, ہر صحابی نبی جنتی جنتی. جی جناب, کسی نے میری گفتگو وچوں کوئی گل سمجھ نہیں آئی یا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے کسی بھی صحابی کے بارے کوئی ذہن وچ کوئی سوال, کسی کا کوئی اعتراض ہے, بسم اللہ بڑے آرام نال کھلو کے سوال کر سکتے. للکار ہے, للکار ہے, شیر کی للکار ہے, للکار ہے, للکار ہے, شیر کی للکار ہے, للکار ہے, للکار ہے, شیر کی للکار ہے. جی جناب, ہے کسی کے ذہن کوئی سوال؟ چل الحمدللہ. اچھا مینوں فرمائش ہے اعلی حضرت رحمۃ اللہ علیہ دے کچھ اشعار دی وہ میں پیش کر دینا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد شریف بھی ہے, وہ میں میلاد دے والے نے ایک گل کر کے پھر میں شعر پڑھ دینا, ورنہ تقریر میں جویں عرض کیتا سی جڑا موضوع میں شروع کیتا سی وہ بالکل ختم ہو گیا. گرامی قدر حضرات, نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی تشریف آوری تو پہلے مکہ شریف کے اندر ایک اہل کتاب عالم جدا نام کتابہ چاہتا ہے ایس, این یہ سواد ایس. انہیں ہر سال مکہ شریف آنا. مکہ شریف کے کولنا ایک پنڈ سی مرو زہران. کی نام سی؟ مرو زہران. کتنا سونا نام ہے, عربی آم بھی سونے, انہوں دے پنڈا دے نام بھی سونے. تو ساڑھے ایک تھے جناب, تو اٹھا ایک تھے تو میں نہیں پتا, ساڑھے ہوتے فیصلہ باد چند روڈ تے پنڈ ہے دھوپ سڑی پلنگ پور کسون پورا جوان والی کھوتی والا بڑے بڑے جگہ تے جائیدا. یقین منو سپیکر تے پوچھنا پے جائے نا حضور چاہے چک دا نام کی, یہو جہا نام دسن گے ہاتھ جوڑ کے کہنا پیندا کلا چک نمبر ہی دس دیو تہاڈی مہربانی, کلا چک نمبر یہو جہے نام. خیر مرو زہران دا رہن والا سیرت حلبیہ وچ لکھیا 350 سال دی عمر. کنی عمر؟ 350. بڈھا بابا انہیں ہر سال جبل ابو قبیس تے آنا مکہ شریف. آگے ران کے نور بیو اوے قریشیو
اور دھیان رکھو ان قریب اللہ کا کوئی نبی آنے والا ہے انہیں اعلان کرنا تے اعلان کر کے ٹر جانا وہ اعلان تو بعد جی گھر بچہ پیدا ہونا نا انہیں اپنا اپنا پتر چکنا تے چک کے مرو زبان ٹر جانا وہ جا کے دروازہ کھڑکانا ایس باہر آئے نا ذرا اب ایک نا جہاں عرصہ تو اعلان کر کے انہیں کدھر ہوئی تو نہیں سانو اللہ نے پتر دیتا باہر آ کے گئی وہ 350 سال دا بابا انہیں اندر پہ نے آخنا وہ جاؤ چلے جاؤ وہ اجے نہیں آیا اور جاؤ ٹر جو یہ نہیں اے ہو نہیں انہیں آخنا باہر تے آ دیکھ سی متھا چوڑا بلیاں اکھاں تے لال سوہا رنگ ہاتھ پیر چلدے سائیکل چلدے کلکڑیاں ماردا تے ہسدا باہر تے آ انہیں اندر پہ نے آخنا او جا تینوں کیا جو ہے وہ نہیں او جا تینوں کیا جو ہے اے ہو نہیں وہ اجے نہیں آیا یارو جنہوں باہر رش پہ گیا سیرت وغیرہ میں لکھے سیرت میں کتابیں کے اندر موجود اس اسلامیہ نے کتاب عالم میں اپنی اگلیت خانیاں ہویا دروازے دیا آگے اعلان کرنا اور جاؤ چلے جاؤ بنے نہیں آیا بیایا کوئی معمولی ہونا نہیں قیامت کوئی معمولی آمد نہیں اور بدوارے گا تک پتہ جانے گا جدو آئے گا لگ پتا جائے گا آ گیا 12 ربیع الاول کا تڑکا نور پیر دا ویلا رات اپنے حصے دیاں برکتاں لے کے جا رہی ہے دن موجہ لٹن واسطے آ رہا ہے نور پیر دا ویلا مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہوئے حضرت جناب عبد المطلب نے نبی پاک علیہ السلام کو سینے نہ لایا یا نبی پاک علیہ السلام نے حضرت عبد المطلب کو سینے نہ لایا گل تے ایک ہی ہے نا جناب حضرت جناب عبد المطلب نے سینے نہ لایا گھوڑا تیار کیتا حضرت جناب سیدہ طیبہ آمنہ پاک نے دیکھا کہ حضرت جناب عبد المطلب نے سواری تیار کی تھی ویکھ کے سمجھ گئیاں بھی بابا جانی کتے چلے نے حضرت عبد المطلب حضرت آمنہ ویکھ کے سمجھ گئیاں کہ بابا جانی کتے چلے نے حضرت آمنہ نے بھی سانو دس دیتا گھوڑا تیار کیتا جاندا ہے اوتے بیٹھن واسطے تھلے لنگھن واسطے نہیں جڑے سمجھ گئے انہاں دی سمجھداری کو سلام ہے مزید وضاحت میں کوئی نہیں کرنی حضرت آمنہ نے کی تھی بابا جانی کتے چلے فرمایا ہاں پتر مینوں تے پتہ ہے ہوئی ہے مینوں تے پتہ ہے پر جڑا میرا آنٹ گوان ہے نا انہاں نہیں مننا تے میں انہاں نوں منان واسطے وہی گڑائی کرنے واسطے چلے ہیں یارو حضرت جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمانے نے جب میں اپنی سواری مرد زہران چاہن والی سڑک پہ گیا آگے میری میرے دل کی ماں ہو گئی کیونکہ جنہوں مکے والے جانے سر اینا نو جاتی ہونا کھٹا پر دھونا بندہ سی آوازہ مار مار کے دھونا بندہ سی انہوں سکتے میں دھونا بندہ سی آگے چلو میرے دیا جنہوں جاتی آوازہ مار مار کے دھونا نہیں گیا اینا کھٹا پر دھونا نہیں گیا انہوں سکتے میں دھونا نہیں گیا اپنے مکان بھی چھاتے کھاتا کبھی ایک جاتا ہے کبھی ایک جاتا ہے جنہیں کسی کا انتظار کر رہے ہیں آگے میرے کے دور میں اپنے دروازے میں جایا میرا استقبال کر کے آسمان والوں منہ کر کے کہتا یا رب العالمین تیرا لاکھ بڑی شکر ادا کرنا چاہتا تو میں نے اپنے آخری نبی کی زیارت کروا دی ہے حضرت عبد المطلب فرماندے نے میں اندر گیا مینوں بٹھایا واہ واہ دیر میرے پوترے نو ویندا رہیا ویکھ کے تے آندا مینوں آندا مبارک ہوئے آ گیا فرمایا ہوئے تینوں کیویں پتہ ہے ہوئی ہے عجیب نہیں ہو گیا مکے والے جاندے رہندے کہہ چھڈ ہوئی ہے وہ نہیں کہندا ہن وہ کہہ رہا ہوئی ہے تے دادا جی آندے تینوں کیویں پتہ ہے ہوئی انہیں آکھیا جناب ادھر کی ہے فرمایا پیر انہیں آکھیا بس یہ کوئی دلیل ہے اللہ کے آخری نبی نے پیر تے جا رہا ہے فرمایا پیچھے بھی ایک پیر لنگ کے گیا ہے اس پیچھے بھی ایک پیر لنگ کے گیا ہے گاؤں میں پیر ہونے نہیں کہیں گل ہوئی انہیں اپنی ساری کتاباں بدل کے جناب عبد المطلب کی خدمت کے اندر رکھنا اگر جناب عبد المطلب کی خدمت کے اندر اپنی کتاباں رکھ کے عرض کرتا ہے حضور نے ساری کتاباں کے اندر لکھی ہے اللہ کے آخری نبی نے جس دین کی دعائیں دنیا کی طرف
معلوم ہوگا جدا نام احمد والا تارا جدا نام احمد والا ستارہ تیرے دا عبد القدیر رب کائنات کی قسم ساڈے 300 سال عمر ہو گئی ہے قسم لے لو میں کسی پیر دی نال سو کے بیٹھے اپنے مکان کی چھت پہ چڑھ جانا آسمان والوں منہ کر کے کہنا اے احمد نام والا تارا چلتا احمد نام والا ستارہ چلتا کہنے کا عبد القدیر میں رات تک وہ ستارہ دیکھ لیا رب کائنات کی قسم میں میرا کہیں کا انتظار کری جانا. حضرت جناب سیدہ طیبہ آمنہ پاک فرماندیاں نے مختلف انبیاء کرام علیہ السلام نے آ کے سلامیاں پیش کی دیا. نہیں آمنہ سلام ہو گئے تو اول دی ماں بننے والی ہے. نہیں آمنہ تیرے تے سلام ہو گئے تو آخر دی ماں بننے والی ہے. اے اول دی ماں تیرے تے سلام, اے آخر دی ماں تیرے تے سلام, اے سارے نبیاں دے سردار دی ماں تیرے تے سلام ہو گئے. فرمایا کہ آ کے نبی آ کے سلام پیش کرتے ہیں. قربان جائیے اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام اعظم مولانا شاہ امام محمد رضا خان فاضل بریلوی تاجر بریلوی رحمۃ اللہ تعالی علیہ کمال ترجمانی کی فرمایا ملک کون میں انبیاء تاجدار ملک کون میں انبیاء تاجدار ملک انبیاء تاجدار تاجدار ہمارا نبی تاجدار ہمارا نبی تاجدار ہمارا نبی. سارے مل کے بابا سب سے سب سے بڑے بڑے خیالات بڑے بڑے تصورات شاعراں دے تسی سنے ہون گے پڑھے ہون گے چیک کیتے ہون گے تصور دیکھو. فرمایا جس کی دو بوند ہیں کوثر و سلسبیل کوثر بھی جنت دی نہر ہے سلسبیل بھی جنت دی نہر ہے. یہ دونوں جنت دی نہراں نے. آلہ حضرت فرماتے ہیں کہ سرکار دیاں دو بونداں نے دو قطرے نے. تصور چیک کرو. فرمایا جس کی دو بوند ہیں کوثر و سلسبیل جس کی دو بوند ہیں کوثر و سلسبیل ہے وہ رحمت کا دریا ہمارا نبی ہے وہ رحمت کا دریا ہمارا نبی ہے وہ رحمت کا دریا ہمارا نبی. سارے لوگ سب سے اعلیٰ وہ اعلیٰ سب سے اعلیٰ وہ اعلیٰ. اگے سے میری ماں نے قرآن کی فرض اور سمجھ اللہ فرمایا خلق سے اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے ہمارا نبی سب رسولوں سے ہمارا نبی سب سے
محبت کا اظہار کیتا فرمایا اپنے مولا کا پیارا ہمارا نبی ہمارا نبی ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہا ہمارا نبی دونوں عالم اچھا علماء تشریف فرمانے سے سنو ایک اعلیٰ حضرت رحمت اللہ کی تعالیٰ نے میری عقیدت کا اظہار نہیں کیتا کہ جی منڈا سونے کپڑے پا لے تے ماں آتی ہے میرا پتر تے لاڑا ہی لگ رہا ہے یہ میرا وہ لاڑا نہیں بلکہ دے پیچھے ایک عقیدہ بھی لکیا ہے تسی بڑے بڑے حاجی صاحب ہو رانا صاحب ہو میاں صاحب ہو ایم پی اے صاحب ہو ایم ایل اے پیر صاحب علامہ صاحب مفتی صاحب قاضی صاحب حافظ صاحب جتنے مرضی بڑے صاحب ہو برات نال ٹر جاؤ لاڑے دی گڈی پیچھے رہ جائے تے کی خیال ہے جاندیاں نوں پانی لگ جائے گا چاہ تسی بڑے بڑے صاحب ہو یار تو پہ کھلوتے ہو کرسیاں دے دیں گے آکھن کے ٹینٹاں جا کے بہت شام چھامے بہت یاد توڑی میں تو ہم پکھے لا دیتے ہیں کہیں گے بولو گے تسی آپ کو میں بہت بڑا صاحب ہے توڑی مہربانی میں بڑی بھوک لگی ہے میں بڑی دور جانا ہے کی کہتے روٹی لگ جائے گی اگلے آکھن کے تسی بڑے بڑے صاحب ہو توڑے صاحب ہو سلام ہے تسی سیر متھے دے ہو پر آج تانوں پروٹوکول تاں لبنا ہے جے لاڑے دے نال آؤ گے تے جے لاڑے تو بغیر آؤ گے تے تسی کٹ تے بھی نہیں جتنے مرضی بڑے صاحب ہو جتنے مرضی بڑے علامہ صاحب پیر صاحب مفتی صاحب شاہ صاحب قاضی صاحب رانا صاحب میاں صاحب جتنے مرضی بڑے صاحب ہو آج پروٹوکول تاں لبنا ہے جے لاڑے دے نال آؤ گے تے جے لاڑے نال نہیں آؤ گے لاڑے تو بغیر آؤ گے تے لبنا کھ بھی نہیں آج حضرت رحمت اللہ علیہ فرمایا میرے مصطفیٰ مدینے دے تاجدار سارے جہاں کے دھولا نے وہ جو روز روز رحمت کے برکت کی خراب رہنی ہے نا پھر اس دھولے کا دامن پھڑنا پڑے گا پھر اس دھولے کو بغیر آ کر جائے گا تو ان کا کھڑا فرمایا دونوں عالم کا دھولا ہمارا نبی دونوں عالم کا دھولا ہمارا نبی دونوں عالم کا دھولا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی سب سے اولا لو جی یار زندہ صحبت باقی وآخر دعوانا الحمدللہ رب العالمین
اور یہ سلام آجزانہ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنا نسألك العفو والعافية في الدين والدنيا والآخرة. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. یا الہ العالمین محفل پاک ہوئی ذکر اذکار ہوا اپنی پاک بارگاہ میں شرف قبولیت عطا فرما. مالک و مولا قرآن حکیم کی آیات کی تفسیر اور مالک و مولا قرآن مجید فرقان حمید کا مفہوم بیان کیا گیا سنا گیا اپنی پاک بارگاہ میں شرف قبولیت عطا فرما. یا الہ العالمین نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کے توسل سے ہمیں قرآن حکیم کی تعلیمات پر صحیح معنوں میں عمل پیرا ہونے کی توفیق نصیب فرما. مالک مولا تمام ذکر و اذکار کا ثواب من جملہ کلمہ کلام کا ثواب نبی اکرم شفیع اعظم جان دو عالم صاحب جود و کرم صلی اللہ علیہ وسلم کی پاک بارگاہ میں پیش کرتے ہیں قبول و منظور فرما. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے توسل سے سیدنا آدم علیہ السلام سے لے کر آج تک جتنے بھی مؤمنین مؤمنات مسلمین مسلمات اس دنیا فانی سے چلے گئے مولا سب کی ارواح کو اصال ثواب پیش کرتے ہیں قبول و منظور فرما. یا الہ العالمین بالخصوص بھائی ویس شہزاد انصاری کے والد گرامی ان کے دادا جان دادی جان ان کی ارواح کو اصال ثواب پیش کرتے ہیں قبول و منظور فرما. مولا اہل خانہ کے دیگر جتنے رشتہ دار دوست احباب عزیز و اقربا ایمان کی حالت میں اس دنیا فانی سے جا چکے مولا ان تمام کی بخشش و مغفرت فرما. ان تمام کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما. یا الہ العالمین حاضرین میں سے سامعین میں سے جن کے والدین اس دنیا فانی سے چلے گئے ان کی بخشش و مغفرت فرما. جن کے زندہ ہیں انہیں صحت والی تندرستی والی لمبی زندگی عطا فرما. تمام دوست احباب دعا فرمائے. حضرت علامہ مولانا قاریہ صاحب کے والد گرامی بیمار ہیں اللہ تعالیٰ انہیں صحت یابی عطا فرمائے. اللہ تعالیٰ انہیں تندرستی عطا فرمائے. مالک و مولا جن کے بھی والدین بیمار ہیں انہیں شفا عطا فرما صحت والی لمبی زندگی عطا فرما. ہمیں اپنے والدین کی بھرپور خدمت کرنے کی توفیق نصیب فرما. یا الہ العالمین تمام بیمار مسلمانوں کو شفا کاملہ عطا فرما. تمام پریشان مسلمانوں کی تمام دینی دنیاوی پریشانیاں دور فرما. تمام مسلمانوں کی تمام دینی دنیاوی مشکلات کو آسان فرما. یا الہ العالمین تمام بے روزگار مسلمانوں کو اچھے سے اچھا روزگار عطا فرما. تمام بے اولاد مسلمانوں کو صاحب اولاد بنا. اولاد والوں کی اولاد کو اپنے ماں باپ کا فرما بردار بنا. ہم سب کو سچا پکا عاشق رسول بنا. یا الہ العالمین ہم سب کے کاروبار میں مال میں جان میں اولاد میں رزق میں خیر و برکت عطا فرما. ہم سب کے کاروبار میں دن دگنی رات چگنی ترقی عطا فرما. یا الہ العالمین اس مسجد کو آباد فرما. اس مسجد کو آباد کرنے والوں کو شاد و آباد فرما. یا الہ العالمین جتنے علماء کرام اس محفل پاک میں آئے سب کو عزت شان عطا فرما. یا الہ العالمین سب کو دین کی دنیا کی ہر بلائی ہر خوشی نصیب فرما. یا الہ العالمین ہم سب کا خاتمہ بالخیر فرما. ہم سب کا خاتمہ بالایمان فرما. یا الہ العالمین جو مانگ سکے وہ بھی عطا فرما. جو نیک جائز خواہشیں حسرتیں دلوں میں ہیں تو بہتر جانتا ہے. جو ہمارے حق میں بہتر ہیں بے مانگی عطا فرما. تمام دوست احباب دعا فرمائیں. ہماری اس محفل پاک کے بانی بھائی اویس شہزاد صاحب اللہ تعالیٰ نے نیک اولاد عطا فرمائے. اللہ تعالیٰ نے اولاد نرینہ صالح عطا فرمائے. مالک مولا جہاں جہاں مسلمان بے اولاد ہیں اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کے شہزادوں کا واسطہ مولا تمام بے اولاد مسلمانوں کو نیک اور صالح نرینہ اولاد عطا فرما. مالک مولا جو بیٹوں کے طلبگار ہیں انہیں نیک اور صالح بیٹے عطا فرما. مولا جو بیٹیوں کے طلبگار ہیں انہیں با پردہ اور با حیا بیٹیاں عطا فرما. مالک مولا
ہم سب کو حج بیت اللہ کی سعادت نصیب فرما. بار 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 سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کے روضہ انور کی با ادب حاضری نصیب فرما. مولا جو مانگ سکے وہ بھی عطا فرما. جو نیک جائز خواہشیں حسرتیں دلوں میں ہیں تو بہتر جانتا ہے، جو ہمارے حق میں بہتر ہے بن مانگے عطا فرما. بندہ تو گناہگار ہے، تو رحمان ہے مولا، بندوں پہ کرم کرنا تیری شان ہے مولا. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. اللہ تعالیٰ درجات بلند فرمائے، اللہ تعالیٰ ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے، نبی پاک علیہ السلام کی شفاعت کبریٰ نصیب فرمائے، جنت میں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا پڑوس نصیب فرمائے. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.